ہمیشہ سنے سوں محمد دا صدقہ آ خوشیاں منے سوں محمد دا صدقہ اساں دل دے ورکے تے لکھ کے محمد تے چمسوں چمیسوں محمد دا صدقہ ہے روز کمال محمد دا پل پل ماہ سال محمد دا نئی رزق جنید کنوں مقدا ہے صدقہ آل محمد دا ہے روز کمال محمد دا پل پل ماہ سال محمد دا نئی رزق جنید کنوں مقدا ہے صدقہ آل محمد دا۔ اور آمد حوالہ لکھ ڈوڑا کہ اج عرشاں تے رب اکبر نے میلاد منائے جبریل دسائے، اج عرشاں تے رب اکبر نے میلاد منائے جبریل دسائے، تساں فارس سجاو خوش تھی کہ رب عرش سجائے جبریل دسائے، ملکوت دا روز وطیرہ ہے صلوات بھیجائے جبریل دسائے، مدنی دی آمد رحمت دا رب میہ برسائے جبریل دسائے۔